اللہ پاک دی بڑی وڈی بادشاہی، اللہ پاک دی ذات بڑی وڈی ہے۔ اللہ پاک جڑے نے ساری کائنات دے الہ تے مشکل کوشا تے حاجت روا نے۔ اللہ پاک سارے بادشاہاں تو بڑے بادشاہ نے۔ حضرت صاحب اس دنیا تے بڑے بڑے بادشاہ بھی آئے، دو بادشاہ ایسے سندے جنہاں نو اللہ پاک نے مسلمان بنا دیتا ہے۔ انہاں دو مسلمانوں نے پوری دنیا تے حکومت کی تھی۔ دو انسان ایسے بھی آئے جڑے کافر سندے، اللہ پاک نے انہاں نو بھی اتنی بڑی بادشاہی عطا فرمائی، انہاں نے بھی پوری دنیا تے حکومت کی تھی۔ مسلمانہ دے وچوں جناب سیدنا ذوالقرنین سندے مسلمان جنہاں نے پوری دنیا تے حکومت کی تھی۔ دوسرے اللہ پاک دے پیغمبر جناب سلیمان علیہ السلام سندے جنہاں نے پوری دنیا تے حکومت کی تھی۔ اور کافراں دے وچوں ایک جڑا نمرود انہیں بھی پوری دنیا تے حکومت کی تھی۔ ایک اور بندہ کافر ہے بخل نسل جڑا ہے نا، بخت نصر انہیں بھی پوری دنیا تے حکومت کی تھی۔ یعنی کہ دو بندے کافر سندے، اللہ پاک نے انہاں نو اتنی بڑی بادشاہی عطا فرمائی، اور حقیقتاً بات عہدہ مل جائے، سرارت مل جائے، صدارت مل جائے اور بادشاہی مل جائے، بعد دفعہ ایسا بھی ہوندا ہے انسان اپنی اوقات تو باہر ہو جاندا ہے۔ بعد دفعہ ایسا ہوندا ہے مال دی آکڑ اندر آ کے، مال دے لالچ اندر آ کے، دولت نو دیکھ کر کے نا اپنی بادشاہی تے فخر کر دیا، آندا ہے میری کرسی بڑی مضبوط ہے، اگر آج دے بعد کوئی میری بادشاہی ہلانا چاہے، میری کرسی نو ہلانا چاہے تو میں پوری دنیا نو ہلا کے رکھ دیا دا، پر میری کرسی نو کوئی ہلا سکدا نہیں، ہلا سکدا۔ میری کرسی بڑی مضبوط ہے، میری سلطنت بڑی مضبوط ہے، میری فوج بڑی مضبوط ہے، میرے سپاہی سپاہ سالار بڑے مضبوط نے، میری بادشاہی بڑی مضبوط ہے۔ او سونیا تینوں کون دسے اے بات، تینوں کون سمجھائے اے بات کہ سارے دی مضبوط بادشاہی ہے تے عرش والے رب دی ہے، سارے نالوں بڑی بادشاہی ہے عرش والے رب دی ہے۔ اے دنیا دیاں بادشاہیاں بھی ایک دن آنا ہے ختم ہو جانیاں نے، تے دنیا دے بادشاہاں نے بھی ایک دن آنا ہے تے ختم ہو جانا ہے۔ ہمیشہ رہن والی ذات ہے تے عرش والے رب دی ہے، ہمیشہ کسی دی بادشاہی برقرار رہن والی تے عرش والے رب دی بادشاہی ہے۔ اللہ اکبر اللہ۔ نمرود دی بادشاہی ہے نا، اندے ستا ہے تینوں خواب آ گئے، اپنی خواب دے اندر ویکھدا پیا ہے ایک ستارہ طلوع ہو گیا، ایک ستارہ نکلیا ہے، اس ستارے دی روشنی پھیل دی جا رہی ہے، انہی کو روشنی پھیل دی جا رہی، پھیل دیاں چند مدم پہ گیا ہے، یعنی کہ چند دی روشنی بھی کم ہو گئی ہے۔ اے دیکھ رہے اپنی خواب دی اندر اس ستارے دی اینی کو روشنی پھیل دی جا رہی ہے، روشنی وادیاں سورج بھی مدم پہ گیا ہے، سورج دی بھی روشنی کم ہو گئی ہے۔ اے بیدار ہویا تے بڑا حیران ہے، بڑا پریشان ہے۔ حضرت صاحب اے بادشاہ جرے نے اے اللہ دی آسرے تے نہیں چل دے، اللہ دی ذات یقین کر کے نہیں چل دے، اے تے وچارے نجومیاں دے سر تے چلن والے ہوندے نے، ماڑا جا کسے پاس خطرہ لاک ہو جائے اسے وقت جادوگراں نو کٹھا کر لیندے نے، اسے وقت نجومیاں نو کٹھا کر لیندے نے۔ نمرود نو اے خواب آئی، انہیں اسے ویلے نجومی کٹھے کر لے، انہیں جادوگر کٹھے کر لے، انہیں نجومیاں نو کٹھا کیتا، انہاں دے سامنے اپنی خواب بیان کردہ ہے۔ حضرت صاحب خواب
خواب دسن تو پہلے ایک بات سن لو نا، نبی پاک علیہ السلام دا فرمان ہے جیڑا بندہ کسے نو ہاتھ وکھائے تے اپنی قسمت دا حال پوچھدا ہے، آندا جی دسو تے سیدہ میرا کاروبار چلے دا کہ نہیں، حضرت صاحب نجومی نو ہاتھ وہا کے پوچھدا ہے، آندا جی دسو تے سیدہ میری شادی کرے سال اندر ہوئے دی، اے دسو تے صحیح میرا ہاتھ ویکھ کے اللہ پہلے مینوں بیٹی عطا فرمائے دا یا بیٹا عطا فرمائے دا، جی میرا ہاتھ ویکھ کے دسو تے صحیح میں وزیر اعظم بنا دا کہ کوئی نہیں۔ حضرت صاحب سونے نبی نے ارشاد فرما دیتا جیڑا بندہ کسی نجومی نو ہاتھ وکھائے تے قسمت دا حال پوچھدا ہے، ایسے بندے دی 40 دن تک اللہ پاک نماز قبول ہی کوئی نہیں کر دے، اتنا بڑا گناہ نے کر لیا ہے۔ نجومیاں نو سارے نو نمرود نے بلا لیا، اے نجومی سامنے آ گئے نے، نمرود کہن لگا او میرے نجومیوں میں نے ایک خواب آئی ہے، میرے خواب دی ذرا تعبیر تے دسو سیدہ۔ نمرود نے خواب دسی، اے نجومی بول اٹھے آندے اے بادشاہ تیری سلطنت دے اندر تیری حکومت دے اندر ایک بچہ پیدا ہونے والا ہے جرا تیری بادشاہی نو خطرہ لائق ہو جائے دا، ایتے ڈر گیا، ایتے ڈرن والے ہویا کر دینے او یارو جنہ دے دل اندر بادشاہی دی محبت نہ ہوئے، جنہ دے دل اندر دولت دی محبت نہ ہوئے او تے ڈر دے نہیں دے، او جنہ دے دل اندر عرش والے رب دی محبت آ جائے او تے کسے تو ڈر سکدے ہی نہیں دے، چاہے ساری کائنات مل جائے، اے مال دیا محبتاں والا تے ڈردا پھردا، رب نال شرک کرن والا تے ڈردا پھردا، اے رب کولوں نہیں ڈرے دا تے دنیا دی ہر چیز کولوں ہی ڈرے دا، دنیا دے ہر پرندے تے یقین کرے دا تے ڈرے دا، اے اپنی قسمت دا حال پوچھدا رہے دا، تے جے اس بندے دا یقین عرش والے رب دی ذات تے ہو جائے، عرش والے رب دا ڈر اندے سینے اندر پیدا ہو جائے، ساری کائنات ایک پاسے ہو جائے تے انسان ڈر سکدا نہیں، ڈر سکدا۔ دعا کرو اللہ پاک ساڈے دل اندر غیراں دا ڈر ختم کر دے وے، اپنا ڈر ساڈے دل اندر پیدا کر دے وے۔ حضرت صاحب غور کرنا، اے نمرود ڈر گیا، آندا میرے تے بادشاہی چلے جائے دے، پوری دنیا تے حکومت کرنے والا ڈر گیا، پوری سلطنت دا بادشاہ ڈر گیا، آندا نجومیوں پھر میں کی کراں، آخر تے بادشاہ سی انہیں اعلان کر دیتا کوئی مرد بھی اپنی عورت دے قریب نہیں جائے دا، انجے سمجھ لو انہیں عورتاں نو الگ کر دیتا ہے، انہیں مرداں نو الگ کر دیتا ہے، مرد عورت دے درمیان انج سمجھ لو خامد تے میاں بیوی دے درمیان انہیں جدائی کر دیتی ہے۔ اے نجومی دوبارہ دسن لگ پئے، آندے نمرود جن دی وجہ تو میاں بیوی دے درمیان تو جدائی پیا پانا ہے، او تے بچہ تیری سلطنت اندر پیدا ہو چکیا ہے، او بچہ پیدا بھی ہو گیا ہے، ہن تلاش کر بچہ کیڑا ہے، اے تلاش نہ کر سکیا، اے تے دنیا دا رب سی، حضرت صاحب اے تے عام رب بنیا بیٹھا، اے تے عام شاہ عام بادشاہی جیری ہے، اون دی سلطنت تے یقین کیتے بیٹھا ہے، اصل تے بادشاہی عرش والے رب دی ہے جیڑا ہمیشہ تو اے تے ہمیشہ ہی رہے دا، باقی سارے انو فنا ہو جانا ہے، عرش والے رب دی ذات ہے جن نے فنا ہونا ہی کوئی نہیں، او بقائی بقائے انہوں بقائی بقائے انہیں ہمیشہ رہنا ہے۔ اے بادشاہ ڈر گیا، ادھر اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام دنیا تے آنے والے اعلان کر دیتا گیا، جس کار اندر بچہ پیدا ہو گیا ہے تلاشی شروع کر دے ہونا، اللہ دے پیغمبر دی ماں بڑی سیانی بڑی عقل مند تے داناسی، آپ نے جسم دے اتے چادر اوڑی، اے بار
پہاڑ اندر چلی گئی، ایک غار دے اندر جا کے اپنے بچے نو جنم دیتا ہے، اوتھے رکھ کے آ گئے، آئے تے جائے دودھ پلا کے تے آ جائے۔ سونے پیغمبر فرمایا ہے اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام انی جلدی بڑھتے جا رہے نے، جلدی بڑھتے جا رہے نے، جی میں ایک بچہ ایک مہینے اندر بڑھتا ہے، اللہ دے پیغمبر ابراہیم ایک دن اندر انہیں بڑھ جاندے سی۔ اللہ اکبر۔ اے آندا میں خدا واں، ادھر اندی سلطنت اندے مقابلے اندر عرش والے رب نے اپنا ایک پیغمبر پیدا فرما دیتا ہے اور نال حفاظتہ بھی فرما رہا ہے۔ اور سونے اس واسطے میں کہنا اپنے دل اندر رب دا ڈر پیدا کر، اللہ دا خوف پیدا کرو، ہوئے دا کوئی جو رب چاہے دا، وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللہ، جو اسی چاہنے او نہیں ہو سکدا، او ہوئی ہوئے دا جو عرش والا رب چاہے دا۔ پھر اللہ نال دوستی کر لئیے، اللہ نال محبتاں پا لئیے، اللہ نال محبت کر لئیے، اپنے دل اندر رب دی محبت نو پیدا کر لئیے۔ اے نمرود جرائے بچہ لبدا پھردائے، ابراہیم علیہ السلام دنیا تے آ گئے، بڑی جلدی دے نال ودے جا رہے نے۔ اے جس ویلے رولا ختم ہو گیا، ایک دن ایسا بھی آ گیا بچہ چلن لگ پیا، جس ویلے چلن دے قابل ہو گیا، جس ویلے باتاں کرن دے قابل ہو گیا، جس ویلے چیزاں دی پہچان کرن لگ پیا، اللہ دے پیغمبر دی ماں بڑی سیانی ہوندی ہے، اللہ دے پیغمبر دی ماں بڑی دنا ہوندی ہے، بڑی عقل مند تے سمجھدار ہوندی ہے۔ بچہ بولن لگ پیا تے غار اندر گئیاں، اپنے بچے نو نال لیا تے کر والا آ رہیاں نے، آندیاں پیاں تے رستے دے اندر جانوراں نو ویکھیا۔ ابراہیم علیہ السلام بول اٹھے، آندے امی اے کی چیزے؟ ماں بڑی محبت دے نال دس دیے، جویں بچہ بولن لگے بڑی محبت توتلی آواز نال گلاں کردا اپنے باپ دے نال، اپنی ماں دے نال، تے پھر ماں باپ انو چیزاں دے نام دس دینے، انو رشتے تاراں دے نام دس دینے، انو واقفیت کروا رہے نے، بچے نو چیزاں دی پہچان کروا رہے نے۔ اللہ پاک دے پیغمبر غار چوں آئے تے گھر والا آ رہے نے ماں دے نال، راستے اندر پوچھ دے امی جی اے کیے؟ ماں بول کے دس دی بیٹا ایک گایا، سوال کر دینے اللہ دے پیغمبر امی جی اڈن والے کی نے؟ ماں دس دی پہ پرندے نے۔ اوے پیغمبر بچپن دے اندر کڈا سمجھدار ہے، کڈا عقلمند تے دنا پیغمبر ہے۔ اللہ پاک دے پیغمبر ہوندے ہی بڑے عقلمند نے، اللہ پاک دے پیغمبر ہوندے ہی بڑے سمجھدار نے۔ اللہ پاک فرماندے نے سورہ انبیاء فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ اللہ پاک فرماندے نے میرا پیغمبر ایڈا سمجھدار سی، میرا پیغمبر ہدایت دے قابل سی، میں اپنے پیغمبر نو ہدایت عطا فرمائی۔ عالمین فرمایا ساری جہان واسطے۔ اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام دے رہے نے، اپنے گھر دی طرف آ رہے نے، چیزاں دا سوال ماں نو کیتے جا رہے نے، ماں انہاں دے نام پہ دس دیے، چل دیاں گھر دے قریب پہنچ گئے۔ پیغمبر کی عقلمند دنا تے سمجھے، آندا امی انہاں ساریاں چیزاں نو پالن والا بنان والا بھی کوئی ہوئے دا، امی جی تے دسو تہاڈا رب کون ہے؟ ماں بول کے آندی میرا رب تیرا باپ آدر ہے۔ اللہ اکبر۔ اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام سمجھ گئے اگلا سوال
سوال کر دیتا آدھی امی میرا رب دا میں نہ تے پالن والا رب دا میں نہ کھلان والا رب دا میں نہ ہمیشہ رہن والا رب دا میں نہ تیریاں بھی حفاظتاں کرن والا تیرے مال دی حفاظتاں کرن والا رب دا مانا حضرت صاحب رب آپ نہیں کھاندا آپ نے پیدا کرن والیاں نو کھوان والا ہے اللہ دے پیغمبر سمجھ گئے اما تو مینوں کھوا دی پئی ہے چلو میں مان لینا میرا رب تو ہے تیرا رب جیڑا ہے او آدرے اگے بیٹے نے سوال کر دیتا آندے امی میرے باپ دا رب کون ہے فرمایا تیرے باپ دا رب نمرود ہے پیغمبر نے کڈی سمجھداری والی بات کی تھی اگلا سوال کیتا آندا امی پھر میرے باپ دا رب نمرود ہے تے نمرود دا رب کون ہے ماں خاموش ہو گئے ہلکی جی چپیٹ لائے تے آندے بیٹا چپ کر جا انج دے سوال نہیں کریدا وقت گزرتا رہا ایک دن ایسا بھی آ گیا اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام دا دل کر پیا میں ویکھاں تے سیدا جیڑا میری ماں دا رب ہے میں ویکھاں تے سیدا جیڑا میرے باپ دا رب ہے میں ویکھاں تے سیدا اس قوم دا کیڑا رب ہے اللہ پاک دے پیغمبر قوم دے نال چل پئے نے چلدیاں نمرود دے کول پہنچ گئے حضرت صاحب جس ویلے نمرود کول پہنچے نا نمرود کول پہنچے تے ویکھیا چہرہ کالا ہے تے اکھ دا کانا ہے ویکھ کے آندے آ رب تہاڈا انہاں کیا ہاں تے بڑی پیاری بات کر دے نے ویہ تعجب آوے مینوں ویہ تعجب آیا مینوں ایک نکتا حکمت والا نوکر چاکر حسن و سونے نوکر چاکر حسن و سونے تے نمرود دا بوتھا کالا جے ہوندا رب تے ہوندا شکلوں سونا پوری دنیا تے حکمرانی کرن والا ہے حضرت صاحب اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام ویکھیا آندے نے تے اکھوں بھی کانا ہے تے رنگ دا بھی کالا ہے ایندے نالوں تیندے غلام بڑے سونے پہ نظر آندے نے ایندے تے نوکر چاکر بڑے سونے پہ نظر آندے نے اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام سمجھ گئے اے رب نہیں ہو سکدا اگر اے رب ہوندا تے اپنے نوکراں نالوں تے سونا ہوندا اور میں سوال کرنا چاہنا سونیاں شکلاں والیو اللہ نے ماں دے پیٹ اندر ایڈی پیاری تواڈی شکل بنا دیتی ہے تواڈی ایڈی سونی صورت بنا دیتی ہے ایک ناپاک قطرے تو تانوں بنایا ہے جندے تو مرد عورت بھی نفرت کردا ہے اس پانی تو پر اللہ نے جدو بنا دیتا انسان دنیا تے آ گیا اس بچے نو اٹھان تے ہر ایک دا ہی دل پیا کردا ہے اللہ نے ایڈا سونا بنا دیتا ہر ایک دا دل کردا ہے سونے بچے نو اٹھاواں تے بوسے دتے جاواں سبحان اللہ اس حقیقت قطرے تو ناپاک قطرے تو اے پانی دی پلیٹ تو ایڈا سونا کوئی انسان بنان والا پیدا کرنے والا ہے تے عرش والا رب بھی ہے اللہ دی ذات تو علاوہ دنیا اندر کوئی طاقت نہیں رکھ سکتا جتنے تو مردی بڑے تو بڑا بادشاہ بھی ہوئے اے نمرود پوری دنیا تے حکومت کرنے والا پر انسانوں پیدا نہیں کر سکتا بلکہ جڑے پیدا ہو رہے سی انہوں اپنی سلطنت دا اپنی بادشاہی دا خطرہ پیدا ہوئے انہیں الٹا پابندی لا دیتی ہے انہیں بھی پابندی لائی نا ایک اور اٹھیا انہیں بھی پابندی لا دیتی اللہ اکبر جس ویلے اللہ پاک دے پیغمبر موسیٰ علیہ السلام دنیا تے تشریف لے کے آئے اس وقت بھی پابندی لا دیتی گئی اس وقت دے بادشاہ نے اللہ اکبر فرعون کہنے لگا میں تے بچہ پیدا ہون ہی نہیں دینا انہیں بیٹھو تک کہ بچے پیدا ہوندے گئے قتل کرنے شروع کرتے اللہ عرش والا رب بندہ ہے اور فرعون جو تو چاہنا ہے نا چاہے بادشاہ
دنیا تے بادشاہی کردا پیا ہے، پر جو تو چاہنا او نہیں ہوئے دا کی اللہ دا قرآن بولیا دے فرمایا وما تشاؤون الا ان یشاء اللہ، فرمایا جو دنیا دے بادشاہ چان، جو دنیا دے لوگ چان، او نہیں ہو سکتا، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ اللہ پاک دے پیغمبر موسیٰ علیہ السلام دنیا تے آ گئے، سبحان اللہ، نبی دی ماں بڑی عقل مند تے دنائے، جس ویلے دنیا تے آئے انج کر کے ماں نے گود اندر بچے نو اٹھایا ہے، پیغمبر موسیٰ نو اٹھایا ہے، اکھاں اندر آنسو آ گئے نے، او یارو کس ماں دے دل اندر اللہ پاک نے اولاد دا پیار نہیں رکھیا، کس ماں باپ دے دل اندر اللہ پاک نے اولاد دی محبت نہیں رکھی، آپاں دے انسان اپنی اولاد نال پیار کرنے یار کدی کسے جانور نو ویکھتے سیدا او بھی اپنی اولاد دی خاطر بلکدا پیا ہے، او بھی اپنی اولاد نو تکلیف دینا برداشت نہیں کردا، او ذمہ دار بیٹھے ہونا کدی کسے جانور نو ویکھو تے سیدا آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سفر پہ کرتے نے، میرے آقا سفر کردیا ایک جگہ تے پڑاؤ ڈالیا تے رک گئے نے، جس ویرے میرے آقا رکے نا نبی پاک دے نال سونے پیغمبر دے صحابہ دے دل اندر ایک بات آ گئی، ایچڑی بار بار آ رہی ہے، آ کے اس درخت بیندی پہ ویکھیے تے سیدہ اس درخت کیے، ایک صحابی درخت چڑھیا تے ویکھیا نا اس چڑیا نے بچے دیتے نے، صحابی نے اٹھا لے، سونے نبی نو پتا کوئی نہیں دا، اللہ اکبر، اے چڑیا جری ماں اپنے بچے دی جدائی بھی برداشت کر سکتی نہیں دے، نبی پاک علیہ السلام دے سر تے آ گئے، آکے نالے تو کمی جاری نالے بولی جا رہی ہے، میں صدقے جاما تواڈے پیر نو اللہ پاک نے انی عظمت شان عطا فرمائیے، تواڈا پیغمبر پرندیاں دی بولی بھی سمجھن والے، اللہ دے نبی جانوراں دی بولی پہ سمجھ دے نے، میرے آقا بول اٹھے، سونے نبی فرمان دے میرے صحابہ تو ہاڈے وچوں کسے صحابی نے اس چڑیا دا بچہ اٹھا لے آئے، او میں محمد نو شکایت بھی کر دیئے، سبحان اللہ سبحان اللہ، پتا چلیا ماں تے ماں ہویا کر دیے، چاہے او ماں انسان دی ہوئے، چاہے او ماں پرندے دی کیوں نہ ہوئے، چاہے او ماں جانور دی کیوں نہ ہوئے، جتوں تک جانور دی ماں اپنے بچے نال محبت بھی کر دیے، اے ویکھے نا مجھ رکھیے تو کٹا چھڑ دیتا ہے، مجھ نے دودھ لا دیتا ہے، اس تو پہلے جویں مرضی بندہ بیٹھا رہے، پانی لائی جائے تھنا نو کوشش کیتی جائے نا، مجھ دودھ دی کوئی نہیں دی، انہیں گنتی دے 2 منٹ واسے تھلے بچہ چھڑ دیتا ہے، ماں نے سارے دا سارا دودھ جسم تو تھلے اتار دیتا ہے، انہیں اس ماں دے بیٹے نو پکڑ لیا، منہ تو پھڑ کے پرا لے جا کے بن دیتا ہے، ہائے اس ماں دے دل دی کفیت، سونیا میں تے کوئی نہیں جاندا، اس ماں دے دل دی کفیت تو نہیں جاندا، اس ماں دے دل دی کفیت اے جانور جاندا ہے یا بنان والا عرش والا رب جاندا ہے، اس جانور دا دل تے بڑا کردا ہے، اے تا دل اندر سوچدا پیا ہے، جندے واسطے میں دودھ اتاریا سی میرے بیٹے نو اوتھے بن دیتا ہے، او بھی ترلے پیا ماردا ہے، ماں بھی تیرے کٹرول اندر بننی ہے، اے بھی ترلے پہ مار دیے، اس ماں دا دل کردا ہے جندے بچے نو تکلیف دیتی ہو، دل تائندہ کردا لات مار کے بتی دند بار کٹ دیا، آسمان تو آواز آئی میں تینوں پیدا کیتا ہے، انسان دی خدمت واسطے پیدا کر دیتا ہے، اپنی جگہ تو قدم بھی نہیں ہلانا، سبحان اللہ سبحان اللہ،
یار اللہ پاک نے کیریاں کیریاں نعمتاں تیرے واسطے نہیں پیدا کر دیتیاں. اللہ دا قرآن صحیح بولیا تے فرمایا اللہ نے اعلان صحیح کر دیتا مینوں تینوں سمجھان واسطے. فرمایا وما تشاؤون الا ان یشاء اللہ. اور دنیا کائنات دے لوگو جو تسی سوچی بیٹھے ہو جو تسی چاندے ہو وہ نہیں ہو سکتا. وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے. دیکھو نا ذرا فرعون نے اعلان کر دیتا ہے جس گھر دے اندر بچہ پیدا ہو جائے انہوں فوری طور تے قتل کر دیتا جائے. اللہ پاک فرماندے نے اے فرعون بادشاہ وا سن لے تو تے اعلان کر دیتا ہے بچہ نو قتل کر دیتا جائے پر میں رب دا بھی اعلان سن لے. فرمایا اللہ پاک دے پیغمبر پیدا ہون لگے فرعون نے اعلان کیتا 1 سال تک بچیاں نو زندہ رکھیا جائے دا 1 سال تک بچیاں نو قتل کر دیتا جائے دا. میرے رب دی حکمت ویکھو سیدا اللہ پاک فرماندے نے میں اپنے پیغمبر موسیٰ نو اسی سال دے اندر پیدا کیتا جس سال دے اندر فرعون اعلان کیتا سی بچیاں نو قتل کر دیو نا. بچے قتل ہوندے بھی رہن دے اللہ تو کیویں بچائیندا اے تے بڑا ظالم بادشاہ ہے. اللہ پاک فرماندے کائنات دے لوگو پریشان ہون دی لوڑ کوئی نہیں. فرمایا وما تشاؤون الا ان یشاء اللہ. تو یہ تو مینوں انج لگدا ہے جویں بھکھے بیٹھے ہو. میں پڑھدا پہ ایڈی سونی ایت ایڈی سونی دنیا دا جتنا مرضی بڑا بادشاہ ہوئے جو چاہے وہ نہیں ہوئے دا جو اللہ چاہے دا وہ ہوئے دا. تسی یہ آئے دا ترجمہ سن کے بھی سبحان اللہ الحمدللہ نہیں پڑھ دے. چلو پھر پڑھ لینا انا للہ و انا الیہ راجعون. اے ضروری نہیں دا ہن انا للہ جڑا ہے نا اے صرف فوتگی تے پڑھیا جائے جیری بھی پریشانی آ جائے جس بات دا افسوس ہو جائے جس بات دی تکلیف ہو جائے اوتھے انا للہ پڑھ لے دا. ہن مینوں افسوس ہے کہ ساڈی قوم قرآن تے سبحان اللہ نہیں کہندی. دوسری قوم دیکھ لو قوالیاں تے نچی جا رہی ٹپی جا رہی مری جا رہے نے مال لٹائی جا رہے نے. ساڈی قوم نو سچا قرآن سنائیے تے پھر بھی سبحان اللہ کہندی کوئی نہیں کہندی. اللہ پاک ساڈے حال تے رحم فرمائے. اللہ پاک دا قرآن بولیا رب نے اعلان کر دیتا ہے فرمایا فما تشاؤون الا ان یشاء اللہ. ماشاءاللہ تسی تے بول دے بھی ہو سبحان اللہ کہن دی اللہ دے برکت ہی بڑی ہے. سبحان اللہ کہن دے نال ایک درخت اللہ جنت اندر لا دیندے نے. نبی پاک دی بات ایڈی سچی ہے اسی تے سنا کے دوبارہ تھک جائیدا دوبارہ دل نہیں کردا پر تانوں پھر بھی بھول جاندے ہو پتہ نہیں چلدا. اور میرے محترم بھائیو ہن آپاں دھپے جائیے باہر جائیے فصلاں اندر چھاں نوں ترسدے پے ہونے آ چھاں نوں لبدے پے ہونے آ. حضرت صاحب جنت دی مٹی بھی ایویں درخیز ہے چٹیل میدان ہے اون دے اندر درخت تساں لوانے نے تسی آکھو دے سبحان اللہ تے چھاں دا درخت اوتھے لگنا نہیں تے پھر دھپے ہی رہنا پینا ہے. اللہ اکبر اللہ. اللہ پاک کہہ رہے نے اے فرعون کہہ رہا ہے میں بچہ پیدا ہون نہیں دینا. عرش والا رب آندا میں پیدا بھی اسی سال اندر کرنا ہے جس سال اندر بچے قتل ہوندے میں رب پیدا بھی اسی سال اندر کرا دا پیدا کر کے بچا کے بھی دکھاوا دا. صرف بچا کے نہیں اللہ پاک فرماندے نے میں اندے گھر دے اندر اس بچے نو پال کے بھی دکھاوا دا. اینو کہندے وما تشاؤون الا ان یشاء اللہ. دنیا دے لوگ جو چاہن او نہیں ہو سکتا وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے. اسی تے بڑی محنت کوشش کرنے ہر جمعے سپیکر چلدا رہے اج بھی 2 گھنٹے کھپدے رہے چلدا رہے پر وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے. تسی تے بولو نہیں تے پھر بس کرنے آخر دعوان الحمدللہ رب العالمین.